منگتے کولوں نہیں منگنا، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے، بول دے نہیں تو قرآن کی کہندا ہے؟ فرمایا جنہ کو تسی منگ دے ہو ما یملکون من کتمیر، کتمیر دے معنی دا پتا جے؟ نہیں پتا۔ کھجور دی گڑک ویکھی جے، او دے اندر پتلا جائے کہ دھاگا ہوندا ہے درمیان چ، وہ دھاگے نو بھی عربی چ کتمیر آندے نے، تے گڑک دے اوتے ایک پتلا جہا چھلکا چڑھیا ہوندا ہے، وہ چھلکے نو بھی کتمیر آندے نے۔ اللہ نے مینوں چھڈ کے جنہ کو منگنے دھاگے تے چھلکے دے مالک نہیں، تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے؟ تو ایویں آنا للا ککڑ دے دے پتر، ککڑاں دے پتر ملتے سارے پولٹری فارم والے لے جاندے، تے جے نہ بابیاں دے ہاتھ ود پتر ہوندے نا تے بھابیاں لکانی کڑی بھی نہیں جمنی۔ ایک ایک بھابی دے 24 بال نے، نہیں تے قاری یعقوب صاحب فیصلہ آبادی نوں فون کرو 24 بال نے اودے۔ چیمہ صاحب دے 18-19 ہے نے، میرے 5 ہی نے، میرے بارے چ نہ پریشان ہویا جائے۔ او کون دیندا ہے؟ او بولو تے صحیح۔ یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ اکبر۔ اولاد دا ڈیپو کدے کول ہے؟ اللہ اس مجمع جڑے بے اولاد نے نیک اولاد دے دے۔ اللہ جس میری بھین دی گود کھالی اللہ دی گود نو بھی ہریا بھریا کر۔ تیاں پت دیندا ای رب سونا، ان گنت نالے زر مال دیوے، لوکی پتران دے مونو سیک دینے تے وہ صرف تیاں دے کئی ٹال دیوے، کتے پت بھی نہیں کتے تی بھی نہیں، دعا جیاں نو کر بحال دیوے، کتے اولاداں دے کے کھو لیندا سگوں لامبوں کلے جڑے بال دیوے، کتے کوئی نہیں کھان ہڈان والا تے دولت مین دے وانگ پئی برس دیئے، کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے۔ یہ اللہ دیاں مرضیاں، زمینہ ہے نے پر وان والے کو نہیں، ٹریکٹر ہے نے چلان والے کوئی نہیں، دولتاں ہے نے خرچ کرنے والے کوئی نہیں، یہ کدیاں مرضیاں نے۔ تو دوجے پاسے ویکھو نہ مکان ہے، نہ کلی ہے، نہ جلی ہے، نہ بجلی دا بل، نہ سوئی گیس دا کرایہ بل، تے نہ کو مکان دا کرایہ، کچھ بھی نہیں۔ کلیاں باہر پائیاں نا چگیاں والے بال اینے جے رات نوں ٹوکریاں تھلے ڈکنے پیندے نے، کسے دا کچھا کو نہیں، کسے دی سلوار کوئی نہیں، کسے دی قمیض کو نہیں، ننگے ہی پاؤندے پھردے نے۔ مگر پو دے دناں چ ننگے ہی تو انہوں نے ٹھنڈ بھی کونی لگدی۔ کدی انہوں نے ویکھیا جی کہ ہسپتالے جاندے ہیں تے ساڈے بال تے فارمی چوچے نے ماں رات نوں پیشاب کران والے باہر کڈے تو اوتھے ٹھنڈ لگ گئی، پوٹیاں ٹٹیاں نہیں ہٹدیاں۔ اللہ یہ دی قدرت ہے، کدی قدرت ہے؟ تیاں دیوے پت دیوے اس دی رضا، کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا؟ کو پوچھنے والا ہے جے؟ بولو۔ تیاں دیوے پت دیوے اس دی رضا، کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا، پاویں لاکھ ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کولنے، کسی اور کول ہے نے؟ رب ویکھو کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے، کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے، ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے، تھما تھما نہ کوئی دتے تھلے پولنے، سارے اختیار میرے اللہ کول نے، او چیڑی تے ممولے وی شنگارے رب نے، مورا اتے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے، او بندیا تو رب نالو ناتا توڑیا، جن تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ کون ہے؟
اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. اللہ هو الحی، ادھر میرے والے ویکھو، هو الحی، وہ جیوے جیوے نت جیوے، هو الحی لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. اللہ اوے جنہیں آسمان دا ایڈا وڈا لینڈر پا چھڑیا، ساڑھے کو تے تمبو ہی دے بغیر نہیں سارے تو کھلوندا، تو انہیں 7 منزلہ لینڈر پا چھڑیا. انہیں ویچ نہ کوئی بین بنایا، نہ کوئی تھم بنایا، نہ انہیں جمال کمال والے دا گارڈر پایا انہیں 7 منزلہ لینڈر ہے. اسی اپنے چھتاں دی سیلنگ کرا کے نا مولوی صاحب بلے بلے وے کوئی کمال. رب آندے نے میری سیلنگ والی بھی ویکھیا کرنا، میں بھی کدے 0 دا بلب لایا، کدے 100 واٹ دا، کدے 1000 واٹ دا. ایک بلب ہے ہن بلن ڈیا، یہ واٹ دا اج تک کسی نوں پتہ ہی نہیں لگا کڈی کو واٹ ہے دی. تو پھر انہیں کدی بل بھی نہیں جے لیا، کدی بل انہیں لیا ہے بھئی اچھا سورج دی روشنی دا بل جمع کراؤ بھئی فلانے بینک چ، نہ چند دی روشنی دا، نہ ہوا دے چلن دا، نہ تاریاں دے بلن دا. اللہ دے نے چل تینوں بل دین دا چاہے نا تے 5 ٹائم آ کے نا اپنی پیشانی میرے قدمائی تو رکھ دیا کر دے، سارے بل میں آپ ہی ادا کر لاں گا. سبحان اللہ سبحان. وہ کون ہے؟ یحیی و یمیت وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر. زندہ بھی ہوئی کرتا ہے ماردہ بھی ہوئی ہے. مرغی زندہ ہے تے آنڈا وچوں مردہ ہے. آنڈے چ کنیاں چیزاں ہوندیاں نے؟ آنڈے چ کنیاں چیزاں؟ 2، ایک سفیدی تے ایک زردی. آنڈا لوڈ ہوندا ہے گڈیاں تے؟ لوڈ ہویا جدوں ادو ہلیا کہ نہیں؟ بولو ہلیا نا. تے جدوں تھلے لتھا پھر بھی ہلیا، جدوں سٹوراں جایا پھر ہلیا، جدوں گھر آندا پھر ہلیا. اللہ دے نے ویکھ میری قدرت، میں کدی سفیدی تے زردی نو آپس وچ مکس نہیں ہون دیتا. ایویں ہی ہے آنڈا اینا ہلدا تے سفیدی زردی کدی مکس ہوئی ہے؟ تے جس آنڈے دی سفیدی تے زردی مکس ہو جائے نا وہ آنڈا گندا ہوندا ہے. تے انہوں بیبیاں کدے سٹدیاں نے گندی روڑی تے ٹوکری چ. تے اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی، نہیں تے تینوں بھی گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا. یہ آنڈا ہوندا ہے مرغی تھلے. 18-19 دن گزرے ہو جڑی آنڈے دی سفیدی وہ چوزا بنتا ہے، زردی دا نہیں. نکے نکے پہنچے بن کے نکی جی سری بن گئی، 2 لالٹیناں نال فٹ ہو گئی، اتنے ریشم ورگی لوئی چڑھ گئی. تے وہ جڑی زردی ہے اللہ آنڈے دے اندر اس چوزے دی خوراک بنا دیندے نے. سبحان اللہ. تو پھر آندے نے چوچا بھی ہن آنڈے جو باہر آ. چوچا آندا اللہ نہ کوئی اینوں باری ہے نہ بوہ ہے، نہ کوئی روشن دان ہے، نہ کوئی تھوڑا تے نہ کوئی چھینی ہے، آواں کیویں؟ فرمایا تینوں نکی جی چھینی دتی اینوں اندروں مار سو. آنڈے دے اندروں چوزا آنڈے دی چلڑ نو ٹھونگا مار دے تے چلڑ ٹوٹ گئی تے چوزا باہر آ گیا. یہ ہن چونیاں دے کہ ہائی سکول چ نہیں پڑھیا نہ پرائمری سکول چ پڑھیا، بول دے نہیں. ماں نہ چگن ڈیا، ادھروں کتے نو ویندا تے بھج کے ماں دے پراں چ لک جاندا ہے، بلے نو ویندا بھج کے ماں دے پراں چ چھپ جاندا. اور غیراں نو مشکل کشا حاجت روا مختار کل کہنے والو مینوں دسو وہ کیڑی قدرت ہے جنہیں دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا؟ وہ کون ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو دی خوراک بنایا ہے؟ وہ کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے؟ وہ کیڑی قدرت ہے جنہیں نو باہر لے آ کے سجن تے دشمن دیاں تمیزاں دتیاں نے؟ اجے بھی تینوں وہ دی قدرت دا، وہ دی خدائی دا پتہ نہ لگے، وہ دی الوہیت دا پتہ نہ لگے. کنے وال دسیا کنے جے سکھایا، آنڈے چو چوچا کیویں نکل آیا، بوا باری بند کتھوں کھاندا سی او، مرچاں دی کرتن پھلاں دی خوشبو، کیویں لگے ویکھو انگوراں دے گچھے، کنے سونے لگ دے نی نیویں تے اچے، موتیاں دے ونگوں دتے نے پرو،
मिर्चां दी करतन फुलां दी खुशबू ते गल सुनने वाली जे जिवें जिवें खाइए ते आउंदा है जलवा लाओ केले दा छिल्लड़ खाओ ताजा हलवा बोल दे नहीं मिठा किने पाया जे लाओ खटो केला खा के भी तौहीद दी समझ नहीं आउंदी बोल गंदा भी नहीं होना ते बो भी नहीं आनी कड़ा भरिया वेखो मतीरे दा पानी लाल जिहा गूदा ते सोहनी जी शो ओ मतीरे दा पता जे कोई ना किनू आंदे ने पढ़े लिखे हो बंदे हो हैं कोई एक बंदा कहन लगा अल्लाह तेरी भी अजीब कुदरत है एडा वड्डा दरखत है उत्ते निगे निगे अंब ला छड़े नहीं छोटी जी वाले ते एडा ड़ा दुआना ला छड़े तेरी अजीब कुदरत है रब ने कहा अजीब नहीं तेन दसना वो कि अंब थले सौ गया उत्तों अंब टुटा सीधा वह इत्थे वजा उठ के आंदा नहीं तू ठीक है इत्थे दुआना हुंदा मेरे वाला काम हो गया तू ठीक है रब मनान ते आए तो वेखो किवें मनांदा है अल्लाह अजब कारागरी तेरी नराली मज्जा गावां खावन तूड़ी पराली साफ चिट्टा दुध लैने आचो चाहते हो कि कोई ना कट्टा थले छड्या दो मुंह मारे पूरा हवाना दुध ना फुल हो गया हुण जिहदे वास्ते उन्हें लाया उन्होंने फड़ के खिंचना शुरू कर दिता है उवें नहीं लैंदा मूँह तो फड़ के ना मझ के थणा नालों खिंच के लांदा है तो जाके मझ अगे बन दिंदा है मझ उन्होंने चुमदी है चटदी है कहंदी है पुत्र चुप कर साडे नाल एवें ही होनी है आप बाल्टी फड़ी सु थले बह गया उन्हें आने परता के गुस्से ना वेख्या भी मेरा तो काला ही चिट्टा कितों बह गया इन्हें थन फड़िया मारी धार ने मुंह परा कर लिया आवाज आई थोड़े मां पुत्रा ना हुई ज्यादती है पर हुण पूछल भी नहीं हिलानी ते लत भी नहीं हिलानी इस तरह ही जे हुण थल्लों थन लगा धोण अल्लाह ने मेरी कुदरत वेख तेनू किथे किथे तौहीद सुनावा यार हवाना दुध ना फुल थले 4 बोतलां फिट कीतियां ने मैं उन्हां बोतलां दा मूँह भी ठाई ते थले मैं ढक्कन भी कोई नहीं लाया ते अल्लाह ने मेरी कुदरत वेख मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो देता बोल दे नहीं ते जिन्हें धार कढ़नी है तजर्बा धार वो नहीं कढ़नी हर बंदा धार भी नहीं कढ़ सकता कदी वो डिगण दिता उन्हें कतरा भी जमीन ते कदी डिगा वेख्या जी नहीं ये उहदी कुदरत है तेरे घर चल्ला ने तौहीद नूं बयान किया तौहीद नूं तेरे घर च बयान कर छड्या ये हुण चोण लगे ते आसमान तो आवाज आई मिन बैन फरसिम वदमिन लबनन खालिसन शायगल लिशारबीन एक पासे दुध दी नाली है एक पासे गोबर दी नाली है एक पासे पेशाब दी नाली है एक पासे खून दी नाली है इन्हां दरम्यान च दुध दी नाली है अल्लाह ने मेरी कुदरत वेख लबनन खालिसन मैं खालिस दुध दिता है खालिस ये अंदर गोबर दी मिक्स नहीं कीता होन दिता उन्हें मिक्स मैं गोबर नूं मिक्स नहीं होन दिता खून दा कतरा भी विच मिक्स नहीं होन दिता लबनन खालिसन खालिस दुध मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लांडे हैं खालिस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडण दे हैं लबनन खालिसन खालिस होई है जिहड़ा मझ दे थणा चों निकलिया है ਇਹਦੇ ਚ अपने पिंड के नलकियां का पानी पा खालस नहीं नहर का पा खालस नहीं ड्यू पा खालस नहीं मरिंडा पा खालस नहीं नैसले ते जमजम पा दे खालस नहीं दुध ओ ही खालस है जिहड़ा मझ दे थणा चों डायरैक्ट निकलिया है ते दीन ओ ही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबुव्वत चों डायरैक्ट निकलिया है बाकी सब नदीन है असीं किसी नूं दीन मनण वास्ते तैयार पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने काले थणा विच वेखो धारां बगियां ने है कि नहीं बोलो चटाला पाना हरा ते दुध चिट्टा बोल तूड़ी दा करना है गतावा ते दुध पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने काले थणा विच वेखो धारां बगियां ने दुध विच दही ते दही विच थिंदा ए मर जाना ही मालिक जिंदा है ढिड्डां दे विच भांडे रखे होए ने मुर्गी दे विच आंडे रखे होए ने किते बनदा पिया बंदा किते बनदा पिया परिंदा ए मर जाना ही मालिक जिंदा है
وکھو وکھ شکلاں سونے رب بنائیاں نے پھر تباہ دی مطابق خوراکاں کھوائیاں نے کتے کھاندا پیا گوشت کتے کھاندا پیا ٹینڈا ہے مر جانا ہی مالک زندہ ہے کون قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور توحید نو سمجھن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ہمشیرہ چلو جیڑی بھی مریضہ داخل ہے اللہ انہیں شفا دے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ملک یوسف صاحب دے دو بھائی اور انہاں دے والد محترم دنیا تو چلے گئے انہاں واسطے ہیں جی والدہ وہ دے والد کہنے ہیں والدہ اللہ وہ جیر تین ہی دنیا تو چلے گئے اللہ انہاں دیا قبران جنت دے باغیچے بنائے اور گھر والوں اللہ صبر عطا فرمائے جوانی دی جڑی موت ہوندی ہے نا وہ ویسے ہی بندے نو جیوں دے ہی مار دیندی ہے جڑا والد ہوئے پیچھے یا والدہ ہوئے والدین جڑے نے وہ جیوں دے ہی مار جاندے نے اللہ تعالیٰ انہاں دے دو بھائی جتھے لیٹے نے انہاں دی قبران جنت دے باغیچے بنائے اللہم ادخلها جنت الفردوس وعزها من عذاب القبر وعذاب النار اللہم نور قبورہم اللہم برد قبورہم اللہم وسع قبورہم اللہم اجل قبورہم روضۃ من ریاض الجنہ میرے اللہ انہاں دی والدہ محترمہ دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہ انہاں دی زندگی دے گناہاں نو معاف فرما میرے اللہ وہ جتھے لیٹے نے کرور تے جنت الفردوس دا داخلہ نصیب فرما اللہ حد نظر تک انہاں دی قبرانو فراق فرما زندگی دے گناہاں معاف فرما میرے اللہ جتنے ساڑے عزیز و اقارب دنیا تو چلے گئے سب دی بخشش فرما بزرگاں نے کہا جس مریضہ دے بارے چو داخل ہے اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما جنہیں ساڑے عزیز و اقارب اسپتالہ کرانج بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما میرے اللہ میرے بھائی یوسف صاحب دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اور جس نظریے دے تحت انہوں نے پروگرام کروایا اللہ اس نظریے نو انہاں دے پائیاں انہاں دی والدہ دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جن نے میرے دوست احباب تشریف لے آئے سب دانا اللہ قبول فرما میرے اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین